وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، میں اللہ پاک دا بہت ہی زیادہ شکر ادا کرنا چاہنا کہ جس مالک و خالق دی توفیق نل اج اسی اس مسجد دے اندر اس پروگرام دے اندر شرکت کیتی ہے۔ اللہ ساڈا آنا مل بیٹھنا سننا اور سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اس تو بعد اپنے برادر مکرم قاسم یزدانی صاحب اور مولانا
محمد عثمان صاحب اور انہاں دے دیگر رفقا دا بھی شکر گزار ہاں کہ جنہاں میرے ورگے ایک ادنا جے طالب علم نو تساں احباب دی ملاقات دا شرف بخشے ہے۔ میرے تو بعد اسٹیج دی زینت شیر ربانی حضرت مولانا شہباز احمد ربانی صاحب حافظہ اللہ تعالی دا تسی جاندار شاندار اور مفصل خطاب سنو گے۔ میں ایک ادنا جا طالب علم ہونے دے ناطے چند گزارشات تساں احباب دے گوش گزار کرنا چاہنا اور تساں احباب دی توجہ بھی چاہنا۔ صاحبوں اور عزیز ساتھیوں، مسلمان ہون تو بعد اللہ پاک دی سب تو وڈی نعمت جو ساڈے اتے ہے وہ اللہ دی پاک کلام قرآن مجید ہے، اور اے اندر کوئی شک نہیں ہے کہ قرآن مجید ایک ایسی کتاب ہے جنوں ایسا اعزاز حاصل ہے کہ جیڑی کتاب اللہ دی کلام ہے، ہر قسم دی غلطی تو پاک ہے، سب تو زیادہ سچی ہے، سب تو زیادہ انصاف والی ہے، اور مکمل بھی ہے، محفوظ بھی ہے۔ یہ اعزاز کسی اور کتاب نو حاصل نہیں۔ اس واسطے یہ بات یاد رکھیا جے کہ اس کتاب قرآن مجید دی بدولت جیڑا جیڑا اپنے آپ نو اس کتاب دے نال جوڑ لیندا ہے او اس دنیا دے اندر بھی معزز اور محترم ہو جاندا ہے، اور اس دنیا تو بعد جدو بندہ قبر دے اندر جاندا ہے اوتھے بھی، حشر دے اندر بھی، اور آگے پھر جنت دے اندر بھی درجات دا مستحق قرار پاندا ہے۔ 4 مقامات ایسے نے کہ جنہ 4 مقامات تے ہر ایک انسان نے پیش ہونا ہے۔ پہلا مقام اج اسی زمین دے اتے ہاں، اور کل نو اساں زمین دے تھلے قبر دے اندر بھی جانا ہے۔ اللہ تعالیٰ سانو قبر دے عذاب کو محفوظ فرمائے۔ اور اس تو بعد میدان محشر ہے تیسرا مقام، اور اس تو بعد اگے پھر یا پھر جنت ہے یا پھر اللہ محفوظ فرمائے دوزخ اور جہنم ہے۔ انہاں 4 مقامات دے اتے ساڑھے کم اون والی جڑی چیز ہے وہ اللہ تعالیٰ دی کتاب قرآن مجید ہے۔ اسی دنیا دی وڈی وڈی ڈگری حاصل کر لئیے، ہر شخص کوشش کر کے بہت بڑا سائنسدان بن جائے، بہت بڑا سرجن ڈاکٹر بن جائے، بہت بڑا انجینئر بن جائے، اور دنیا دی بڑی تو بڑی ڈگری حاصل کر لوے تو او حاصل کیتی ہوئی ڈگری بڑی گل اس دنیا دے اتے ہی کام آنی ہے۔ جدوں اس نے دنیا چھڑ کے ٹر جانا ہے او دی حاصل کیتی ہوئی ڈگری دا کوئی فائدہ انہوں حاصل نہیں ہونا۔ اس واسطے توجہ کرتے جانا، وہ 4 مقام انہاں 4 مقامات دے حوالے نال 1-2 دلیلاں تساں احباب دے گوش گزار کر کے میں اجازت چاہواں گا۔ تو قرآن حدیث دے عین مطابق تساں احباب دے سامنے میں گفتگو کرن دی کوشش کراں گا۔ اللہ تعالیٰ ساڈا سنانا تساں احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور توجہ کرتے جانا اور دعا بھی کرتے جانا کہ اللہ تعالیٰ منو سچ اور حق کہن دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا قرآن مجید تو شروع کرنے ہیں، تھوڑا تانوں قرآن مجید سنانے ہیں۔ جس طرح ٹھنڈ باہر پئی ہے تواڈے سینے چ بھی ٹھنڈ پانے ہیں، تواڈے منہ چ بھی ٹھنڈ پانے ہیں۔ اس تو بعد پھر اسی اپنے اگے اپنے عنوان دی طرف جاواں گے۔
اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو. فرمایا یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم. آواز نہیں آئی تواڈی، تسی بہت ٹھنڈے ہو کے بیٹھے ہو. قرآن دے نال نبی دی حدیث دے نال پیار کریا کرو، محبت کریا کرو. یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین. اللہ اللہ توجہ کر دے جانا. اللہ رب العالمین نے اس آیہ کریمہ دے اندر کی فرمایا ہے اے لوگو دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والو، تواڈے اندر تواڈے رب دی طرفوں ایک نصیحت آ چکی ہے، اور تواڈے سینے دیاں بیماریاں واسطے شفا ہے. اللہ اللہ وہدی ورحمۃ للمؤمنین، تے تواڈے واسطے ایمان والیاں واسطے ہدایت تے رحمت دا ذریعہ ہے. تے اگے رب العالمین نے کی فرمایا قل اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے بفضل اللہ فبذالک فلیفرحوا. ایک قرآن مجید دا اتارنا، قرآن مجید دا توانو عطا کر دینا اے اللہ دا فضل ہے، اللہ دی رحمت ہے. فبذالک فلیفرحوا، تے اللہ دے فضل تو اللہ دی رحمت تو خوش ہو جانا چاہیے. ہوا خیر مما یجمعون. اللہ اللہ تسی دنیا دا سارا مال اکٹھا کر لو، لیکن اس دے باوجود سب تو بہترین چیز تواڈے واسطے اللہ دی کتاب ہے. اللہ اللہ تے آئیے ذرا توجہ کر دے جانا. پہلا مقام زمین دے اتے کس طرح ایک کتاب سانو عزت دین دیئے. اللہ اللہ حضرت عمر ابن خطاب سب کہہ دے رضی اللہ تعالی عنہ. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جدو خلیفہ مقرر ہوئے نے اپنی مجلس مشاورت دے شرکاء انہاں دے اتو کچھ چھوٹے چھوٹے بچے بھی نے. انہاں دے اندر ایک 14-15 سال دا بچہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نے جنہاں نو مجلس مشاورت دا اعلیٰ رکن بنا دیتا گیا ہے. تے سارے صحابہ کہن لگے کہ اے عمر جی کہ اتنے بڑے تے کبار صحابہ دی موجودگی دے اندر ایک چھوٹے جے بچے نو مجلس مشاورت دا رکن کیوں بنا دیتا ہے. اللہ اللہ تے حضرت عمر کہنے لگے کہ نا اے گل نہ کریا جے، اے بچہ نہیں جے جنوں تسی بچہ سمجھ رہے جے. حضرت عبداللہ بن عباس اے او اللہ دے نبی دے صحابی نے کہ جنوں نبی پاک نے اپنے ہتھاں دے اندر اٹھا کے دعا دیتی اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین. اے اللہ اس بچے نو اپنے دین دی فقاہت عطا فرما، اپنے کتاب قرآن مجید دا علم عطا فرما. تے کیوں نہ پھر کہہ دوام کہ نبی علیہ السلام دی دعا دی بدولت قرآن مجید دی برکت دے نال اے عزت، اے مقام، اے شان، اے مرتبہ حضرت عبداللہ
عبداللہ ابن عباس نو ملیا تے قرآن مجید دی بدولت ملیا ہے۔ اللہ اللہ، ایک مرتبہ ایسا ہویا حضرت عمر ابن خطاب مدینے دے اندر سفر کردیا ہویا مکہ دی طرف جا رہے نے، عثفان نامی جگہ تے آ گئے، اتھے آ کے ویندے نے نافع بن حارث جنہاں نو حضرت عمر نے مکہ دا گورنر بنایا ہے، انہاں دے نال ملاقات ہوئی، سلام دعا ہوئی، حال چال پوچھیا، پھر پوچھیا کدھر جا رہے ہو؟ وہ کہن لگے کدے کم جا رہے ہاں، تے کہن لگے کدے کم جا رہے ہو تے پیچھے کسے نو اپنی جگہ تے کوئی نائب بھی مقرر کیتا جے کہ نہیں؟ سنیا جے دھیان دے نال توجہ دے نال کیویں اللہ اس کتاب دی بدولت لوکاں نو دنیا دے اندر عزتاں دے نال نواز دینے۔ اللہ اللہ، وہ کہن لگے جی جی امیر المؤمنین، میں اپنی جگہ تے ایک غلام نو نائب بنا کے آیا ہوا۔ حضرت عمر ابن خطاب کہنے لگے او نافع ایک ہی کل چھڑے آئی، مکہ جڑا پوری دنیا تو بہترین شہر ہے، کعبۃ اللہ جڑا ساری زمین دے ٹکڑیاں نالو سب تو بہترین ٹکڑا ہے، اللہ اللہ اس جگہ تے قریشی، ہاشمی، دیگر قبائل دے بڑے بڑے سرداران دے ہوندے ہیں، ایک چھوٹا جا غلام تو تھے نائب مقرر کر کے آگے ہیں، انہاں دا امام مقرر کر کے آگے ہیں، انہاں دا خطیب مقرر کر کے آگے ہیں، انہاں دا گورنر تے والی مقرر کر کے آگے آئے ہیں۔ ایدی کی وجہ حضرت نافع کہنے لگے امیر المؤمنین پورے مکے دے اندر منو ابن ابزہ تو بڑھ کے کوئی قرآن دا حافظ کاری اور کوئی نہیں ملیا، اللہ اللہ علم فرائض نو جانن والا منو کوئی اور نہیں ملیا۔ تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ السلام دا فرمان یاد آ جاندا ہے کہ اے نافع تو بالکل ٹھیک کیتا ہے، اما ان نبیکم صلی اللہ علیہ وسلم قال ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین۔ اللہ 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 رب العالمین اس کتاب قرآن مجید نو پڑھن والے دے نال، اس کتاب قرآن مجید نو یاد کرن والے دے نال، اس کتاب قرآن مجید دا علم سکھن والے دے نال اتنی محبت کر دینے، اتنا پیار کر دینے، اتنی شفقت کر دینے، رب العالمین دنیا دے اندر انہاں نو عزتاں عطا فرما دینے۔ تے کی پتہ لگا کہ اس کتاب قرآن مجید دی بدولت اللہ تعالیٰ دنیا دے اندر زمین دے اتے رہندے ہوئے ہیں عزتاں عطا فرما دیندے ہیں۔ اللہ اللہ تے کی پتہ چلیا اے کتاب قرآن مجید ساڑی دنیا دے اندر بھی کام آندی ہے، دنیا دے اندر بھی سانو عزت دیندی ہے، دنیا دے اندر بھی سانو کامیابیاں دیندی ہے۔ اللہ اللہ دوسرا مقام جدو بندہ فوت ہو کے نا قبر دے اندر چلا جاندہ ہے، بہت ہی پیارا نبی پاک علیہ السلام دا سلسلہ صحیحہ دے اندر ایک فرمان موجود، تساں احباب دے گوش گزار کرتے جانا، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد علیہ السلام نے فرمایا ایک بندہ انج کر کے فوت ہو جاندہ ہے، قبر دے اندر ٹو جاندہ ہے، غلطیاں کتائیاں ہر ایک ہو جاندیاں نے، بلکہ میں تے ایک کہا کرنا میں ایک ادنا دیا طالب علم تو اڈے نالوں ود گناہگار ہو سکنا، اللہ اللہ ہر ایک کو لوگ گناہگار غلطیاں کتائیاں ہو جاندیاں نے، اللہ اللہ ایک قرآن دا قاری حافظ، قرآن مجید نو پڑھن والا، قرآن مجید نو سکھن والا فوت ہو گیا، قبر دے اندر پہ آئے، غلطیاں کتائیاں، اللہ ناراض نے، اللہ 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 نے فرشتیاں نو حکم دیتا انہوں عذاب دیتا جائے، تے انہوں عذاب کتھوں دیتا جائے، فرشتے پوچھ دینے کہ انہوں عذاب کتھوں دیتا جائے، فرمایا پیران دی طرفوں انہوں عذاب دیتا جائے، تے نبی علیہ السلام نے فرمایا جدو پیران دی طرفوں عذاب دینا شروع ہونگے عذاب آئے گا تے او دا مسجد دی طرف چل کے جانا،
اے عمل سامنے آ کے کھڑا ہو جائے گا. دفعہ مشیہ الی المساجد, اگے مسجد دی طرف چل کے جانا, مسجد دی طرف چل کے جانا, اے عمل او دے اگے آ کے کھڑا ہو جائے گا. اے اللہ اینا پیراں دے نال چل کے کوئی شراب خانے دی طرف جا رہا ہے, اینا پیراں دے اتے چل کے کوئی جوا خانے دی طرف جا رہا ہے, اینا پیراں دے اتے چل کے کوئی سینما ہال دی طرف جا رہا ہے, اینا پیراں دے اتے چل کے کوئی جناب جوے دے اڈیاں تے جا رہا ہے, کوئی شراب نوشی دے اڈیاں تے جا رہا ہے, کوئی زنا خوری دے اڈیاں تے جا رہا ہے, کوئی چوری دے ڈاکے دے اڈیاں تے جا رہا ہے. اے اللہ اے تیرا بندہ اینا پیراں تے چل کے تیرے کار دی طرف جاندا رہا ہے, تے اینو ہی ادنو عذاب ہونا ہے, تے ایدا پیراں تے چل کے تیرے کار جاندا کی فائدہ. اللہ اللہ تے اللہ تعالی عذاب نو روک لین گے, عذاب نو حکم دین گے, اگے ود ہتھاں دی طرف درمیان دے اندر ہاتھ آ جان گے. اللہ اللہ نبی علیہ السلام نے فرمایا دفعتہ الصدقہ, صدقہ اگے آ کے کھڑا ہو جائے گا. اے اللہ اس ہاتھ دے نال لوگ رشوت لیندے رہے, انہاں ہتھاں دے نال لوگ سود خوری دے کاروبار چلاندے رہے, حرام خوریاں کردے رہے, حرام کم کردے رہے, اے دے نال زناکاریاں کردے رہے. اے بندہ تیرا انہاں ہتھاں دے نال تیرے راہ دے اندر صدقہ کردا رہیا, تیرے راہ دے اندر اپنا مال خرچ کردا رہیا. اے اللہ اینو عذاب نہ دینا. اے یاد رکھنا اے جڑے اعمال مسجد دی طرف چل کے جانا, صدقہ و خیرات کرنا, قرآن مجید دی تلاوت کرنا, روزہ رکھنا, نماز پڑھنا, رزق ذکر اذکار کرنا, قرآن مجید دی تلاوت کرنا, اے ایسے اعمال نے جڑے قیامت دے دن ساڈے واسطے سفارشی بن کے آن گے. اللہ اللہ فرمایا عذاب روک دیتا جائے گا, فرمایا عذاب اگے ود جا, اگے منہ آ جائے گا, اور زبان آ جائے گی, فرمایا اتھوں عذاب دیتا جائے. اللہ اللہ فرمایا دفعتہ تلاوت القرآن, قرآن مجید دی تلاوت اگے آ جائے گی. اے اللہ اس زبان دے نال لوگ جھوٹ بول دے رہے, لوگ زیادتیاں کرتے رہے, لوگ چغلیاں بول دے رہے, لوگ غیبتاں کرتے رہے. اے اللہ اس زبان دے نال لوکاں نے لوکاں نو زیادتیاں دے نشانہ بنایا. اللہ اللہ لیکن اس نے اس زبان دے نال کوئی گانا نہیں گایا, کوئی قوالی نہیں پڑھی, کوئی غلط حرکت نہیں کیتی, اس زبان دے نال کوئی گالیاں نہیں بکیاں, بلکہ اس زبان دے نال تیری پاک کتاب قرآن مجید دیاں تلاوتاں کردا رہا ہے. اللہ اللہ اس زبان دے نال تلاوت قرآن کر کر کے, قرآن مجید پڑھ پڑھ کے, زبر زیر پیش شد مد دا لحاظ رکھ دیا ہویا قرآن مجید نو اپنے سینے دے اندر محفوظ کرنے والا ایک قاری حافظ ہے. اے اللہ انو عذاب نہ دینا. اللہ اللہ تو نبی علیہ السلام نے فرمایا اینا اعمال دی وجہ تو اور قرآن مجید دی تلاوت دی وجہ تو اللہ عذاب قبر تو محفوظ فرما لیں گے. اللہ اللہ دیکھو کتنا بڑا عمل ہے کہ اسی اپنی دنیا دے اندر اپنی زندگی دے اندر اتنے غافل کہ سانو اپنی زندگی دے ختم ہون دا کوئی فکر ہی نہیں ہے کہ ایسا ایک دن اس دنیا تو جانا ہے. قبر جڑی ساڑے واسطے سب تو بڑی قیامت دی گھاٹی ہے, جنہیں ساڑے واسطے قیامت ثابت ہونا ہے, او دی تیاری آسے اسی تیار ہی نہیں ہاں. رمضان ہوندہ نمازاں پڑھ لیاں, روزے رکھ لے, صدقہ و خیرات کر لے, قرآن مجیدیاں تلاوتاں کر لیاں, سن لیاں, تے بعد چوں اسی حساب کرنے ہیں کہ اسی انیاں نمازاں پڑھیاں نے, قاری صاحب انیاں نمازاں پڑھیاں نے, اینے روزے رکھے نے, تلاوت کیتی ہے, ذکر اذکار کیتی ہے. اللہ دے کول ساڑے کولوں کچھ وعدہ ہی ٹر گیا ہے, اس واسطے ہن سارا سال کچھ کرن دی ضرورت نہیں. ایسا انداز اختیار کرنا بالکل ٹھیک نہیں. اس واسطے قرآن مجید نو اپنے سینے نہ لا لو, دنیا دے اندر بھی, قبر دے اندر بھی, حشر دے اندر بھی, جنت دے اندر بھی یہ تہاڈا ساتھی بن کے آ جائے گا. اللہ اللہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
علیہ الصلاۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ دیاں عدالتاں لگیاں ہویاں ہون گیاں، اللہ دی بارگاہ دے اندر میدان محشر دے اندر اللہ تعالیٰ دے سامنے سارے لوگ بغیر لباس تو بالکل ننگے اللہ دی بارگاہ دے اندر میدان محشر دے اندر کھڑے ہونگے۔ اللہ تے رب العالمین کیڑے بندے او خوش نصیب ہونگے جنہاں اللہ اپنے سائے دے اندر جگہ دینگے کہ جنہاں واسطے قرآن مجید سفارشی بن کے آئے گا۔ اللہ اس دن نفسا نفسی دا عالم ہوئے گا۔ اللہ کچھ بندے ایسے ہونگے اپنے گناہاں دی بدولت، کچھ اپنے پسینے دے اندر ٹخنیاں تک انہاں پسینہ ہوئے گا، کچھ بندے ایسے ہونگے جنہاں گھٹنیاں تک پسینہ ہوئے گا، کچھ بندے ایسے ہونگے جنہاں ناف تک پسینہ ہوئے گا، کچھ ایسے بد نصیب بھی ہونگے، اللہ دی میری توبہ اللہ محفوظ فرمائے، کچھ ایسے بد نصیب بھی ہونگے اپنے گناہاں دی بدولت پسینے دے اندر ڈبے ہونگے۔ اس دن اس حالت دے اندر جدوں سورج 1 میل دے فاصلے ہوئے گا، اس تپش دے اندر اللہ رب العالمین دی بارگاہ دے اندر میدان محشر دے اندر نبی علیہ السلام نے فرمایا ادھروں 2 بادل دے سائے، 2 بادل انج سایہ کر کے ایک بندے دے اتے سایہ فگن ہو جان گے، یا 2 پرندیاں دے جھنڈ آ کے او دے اتے سایہ فگن ہو جان گے، انہوں چھاؤں دے دیں گے، انہوں اپنے سائے دے اندر کر لین گے۔ اللہ ایک کیڑا بندہ ہے دنیا دے اندر رہنے والا، کوئی سیب زادہ ہے نا، کوئی ایم پی اے نا، کوئی ایم این اے میں، کوئی وزیر اعظم، کوئی صدر، کوئی انجینئر، کوئی سیاستدان، کوئی سائنسدان ہے، کوئی ڈاکٹر ہے۔ فرمایا نا ایسا کچھ بھی نہیں۔ فرمایا اس مجلس دے اندر، اس میدان محشر دے اندر اس سائے دے تھلے موجود جڑا بندہ ہے اے کوئی اور نہیں، اے اللہ دے قرآن دی تلاوت کرنے والا، اللہ دے قرآن نو یاد کرنے والا، قرآن دا قاری تے حافظ ہے۔ اللہ تے نبی علیہ السلام نے فرمایا اقرأ الزہراوین، 2 زہراوین، 2 روشنیاں، 2 نور، انہاں نو زیادہ تو زیادہ پڑھیا کرو۔ کی معنی؟ سورۃ البقرہ، سورۃ آل عمران، انہاں دی تلاوت کریا کرو۔ اللہ انہاں دی زیادہ تو زیادہ تلاوت کریا کرو، انہاں نو اپنے سینے دے نال لا کے رکھیا کرو، ہر وقت تلاوت کر دے جایا کرو۔ ایک ہی ہوئے گا اس دنیا دے اندر تسی تلاوت کرو گے، قیامت دے دن کیا ہوئے گا؟ نبی علیہ السلام نے فرمایا جیڑا انہاں دی تلاوت کرن والا ہوئے گا، انہاں دی تلاوت کرن والیاں نو اللہ تعالیٰ اے انعام عطا فرمان گے کہ سورۃ البقرہ، سورہ آل عمران اپنے پڑھن والیاں دے حق دے اندر اللہ دے سامنے سفارش کرن گے کہ اے اللہ اے سانو دنیا دے اندر پڑھدا رہا، ساری تلاوت کردا رہا، اس واسطے اینو عذاب کو محفوظ فرما لے، اے اللہ میدان محشر دیاں ہولناکیاں تو محفوظ فرما لے۔ فرمایا اس دن کی ہوئے گا کہ 2 بدل دے سائے او دے اتے آ کے سایہ فگن ہو جان گے، او دے اتے سایہ کر لین گے کہ اینو کسی قسم دی تپش یا گرمی نہ ستائے۔ اے او لوگ نے جڑے دنیا دے اندر قرآن مجید نہ پیار پاندے نے، اس واسطے تسی بھی قرآن مجید نہ پیار کرو، قرآن مجید نہ محبت کرو۔ قرآن مجید ایک ایسی کتاب ہے جڑی ساڈے واسطے اللہ نے ہدایت دا ذریعہ بنائی ہے۔ اللہ اکبر۔ اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو۔ فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔
اللہ اللہ رب العالمین نے فرمایا ایک قرآن کتاب اللہ کلام اللہ تواڈے واسطے ہدایت دا ذریعہ فرمایا۔ تیسرا مقام میدان محشر دے اندر اس کتاب نے عزت دینی ہے تے اس نو پڑھن والیاں نو عزت دینی ہے۔ چوتھا مقام جنت دے اندر اللہ تعالیٰ اس پڑھن والے نو قرآن مجید دی تلاوت کرن والے نو قرآن مجید یاد کرن والے نو قرآن مجید حفظ کرن والے نو اتنا مقام عطا فرمان گے کہ جنت دا داخلہ نصیب فرمان گے۔ اللہ اللہ دوسرے سارے لوگ شہید نو جنت دا ٹکٹ دیتا جائے گا، فلاں مقام تیرا جنت دے اندر چلا جا۔ نمازی نو جنت دا ٹکٹ دیتا جائے گا، فلاں مقام تیرا جنت دے اندر چلا جا۔ روزہ دار نو جنت دے اندر جنت دا سرٹیفکیٹ دے کے بھیج دیتا جائے گا، فلاں مقام تیرا جنت دے اندر چلا جائے۔ اللہ اللہ ہر ایک شخص نو او دے عمل دے مطابق جنت دا ٹکٹ دے کے اللہ تعالیٰ جنت دے اندر بھیج دیں گے۔ لیکن قرآن مجید دا قاری حافظ، قرآن مجید نو پڑھن والا، قرآن مجید نو یاد کرن والا، قرآن مجید نو حفظ کرنے والا بندہ کی کہنا ہودا، کیا خوش نصیب ہو بندہ۔ اللہ اللہ اس بندے نو جنت دے اندر داخل کیتا جائے گا۔ اللہ رب العالمین فرمان گے ٹھہر جا اجے کدھر نہیں جانا۔ اقرا ورتق ورتل کما کنت ترتل في الدنيا فإن منزلتك عند آخر آية تقرأها۔ اللہ اللہ فرمایا اے قرآن دے حافظ، اے قرآن دے قاری، جنت دے اندر داخل ہو جا، شروع کر دے پڑھنا شروع کر دے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ اللہ رب العالمین فرمان گے جنت دے اندر داخل ہو جاؤ، قرآن مجید دیاں تلاوتاں کردا جاؤ، قرآن مجید پڑھدا جاؤ، پہلا پارا، دوسرا پارا، تیسرا پارا، رتل کما کنت ترتل فی الدنیا، تیزی نہیں کرنی، جلدی نہیں کرنی، آہستہ آہستہ لطف لے کے پڑھنا ہے۔ قرآن مجید نو لطف لے کے پڑھنا ہے، مزے لے کے پڑھنا ہے، حسن دے نال پڑھنا ہے، خوبصورتی دے نال پڑھنا ہے، جنت دے درجات بلند ہوندا جا، قرآن مجید پڑھدا جا۔ اللہ اللہ فرمایا جتھے تیری قرآن مجید دا اختتام ہوئے گا، سورہ ناس دا اختتام ہوئے گا، والناس دی سین آ جائے گی، فرمایا جنت دے اندر تیرا اوہی ٹھکانہ ہوئے گا۔ اللہ اللہ دیکھو اللہ تعالیٰ نے کتنا مقام دیتا ہے، کتنی شان دیتی ہے انہاں لوگاں نو جڑے قرآن مجید پڑھ دینے، قرآن مجید یاد کر دینے، قرآن مجید حفظ کر دینے۔ اللہ دنیا دے اندر بھی، قبر دے اندر بھی، حشر دے اندر بھی، اور کل قیامت دے دن حساب و کتاب تو بعد اللہ تعالیٰ جنت دے اندر بھی اس کتاب دی بدولت اللہ تعالیٰ عزت عطا فرمان گے۔ توجہ میری طرف، میں ایک پیغام دینا چاہنا، ہر ایک جگہ تے میں پیغام دینا، اور یہ پیغام یہ ہے کہ قرآن مجید نو اپنے سینیاں دے نال لا لو، قرآن مجید نو سینیاں نال لا لو، یہ نہیں انج لا کے بھجے پھرو بازاراں دے اندر، گلیاں دے اندر، کاروبار دے دوران قرآن جی سینے لایا جی، قاری صاحب نے کہا سینے نال لا لو، مطلب اے وے کہ قرآن مجید دی تلاوت کر دے رہا کرو، کرو گے نا انشاءاللہ، صرف رمضان چ نہیں، کیوں جی صرف رمضان چ نہیں، قرآن مجید دی تلاوت ہمیشہ کرنی ہے، نمازاں ہمیشہ پڑھنی ہے، سمجھ آ گئی کہ نہیں؟ قرآن مجید دی تلاوت بھی ہمیشہ کرنی ہے،
نمازاں بھی ہمیشہ کرنی ہے. فجر دی نماز پڑھی تھوڑا جا قرآن مجید دی تلاوت کر لئی, ظہر دی پڑھی تھوڑی جی تلاوت کر لئی, عصر دی پڑھی تھوڑی جی تلاوت کر لئی, مغرب عشاء پڑھی تھوڑی تھوڑی تلاوت کر کے ایک پارا روزہ ختم کریے ہاں تو ایک مہینے دے اندر ایک قرآن مجید مکمل ہوتا ہے. ایک مہینہ انج کر کے ویکھو, پھر دیکھا جی اللہ تعالیٰ کتنیاں برکتاں نصیب فرمان گے. وہ جڑی گل میں شروع دے اندر تواڈے سامنے کیتی ہے نا, انہاں چاراں مقامات دے اندر ساڈے کم آنا ہے تے کنے قرآن مجید نے کم آنا ہے. تے قرآن مجید دنیا دے اندر بھی ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہا آخرین. اللہ تعالیٰ اس کتاب قرآن مجید دی بدولت اینو پڑھن والے واسطے اس قرآن مجید نو او دی عزت دا ذریعہ بنا دیں گے. جڑا قرآن مجید نو پڑھے گا, قرآن مجید نو یاد کرے گا, اے دی تعلیم حاصل کرے گا, اے دے مطابق زندگی بسر کرے گا نا, اللہ تعالیٰ دنیا دے اندر انہوں عزتہ دے نال ہمکنار فرمان گے. وہ کی کیا ہی شاعر نے کہ وہ معزز تھے زمانہ میں, حامل قرآن ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کے. اج اسی دنیا دے اندر برکت ساڈے کول کوئی نہیں رہ گئی, ہر قسم دے غونے تے پریشانیاں ساڈے حصے دے وچ آ گئیاں. کیوں؟ اساں قرآن مجید نو چھڑ دیتا ہے. یہی تے اللہ تعالیٰ نے فرمایا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اللہ اس کتاب دی بدولت جڑا اینو سمجھدا ہے, سکھدا ہے, ایدے تے عمل کردا ہے, اللہ عزتاں دے دیندے نے. جڑا اینو نہیں یاد کردا, نہیں پڑھدا, ایدے تے عمل نہیں کردا, ایدے تو منہ موڑ لیندا ہے, ہما یضع بہ آخرین, اللہ تعالیٰ تباہ و برباد کر کے رکھ دیندے نے. من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا. جڑا بندہ میرا ذکر بھول جاندا ہے, میرے ذکر تو منہ موڑ لیندا ہے, اللہ تعالیٰ فرماندے نے دنیا دے اندر اسی اس معیشت تنگ کر دینے ہیں. تے ساڈا کاروبار تنگ ہویا کہ نہیں؟ کی خیال ہے؟ کاروبار دیاں پریشانیاں ہیں نے کہ نہیں؟ گھر دیاں پریشانیاں ہیں نے کہ نہیں؟ تے انہاں نوں پھر دور نہ کریے. اس واسطے میرا پیغام نوٹ کر کے لے جاؤ. آج تو بعد اللہ نہ وعدہ کرو, میرے نال نہیں وعدہ کرنا. کس نہ وعدہ کرنا ہے؟ اللہ دے گھر بیٹھے ہو, اللہ نہ وعدہ کرو. آج تو بعد ہر روز اسی قرآن مجید دی تلاوت کران گے. کون کون وعدہ کرتا ہے؟ ہاتھ کھڑ کے وعدہ کرو. جنہ نہیں کیتا لگتا نہیں انہاں دا وعدہ ہے. اللہ تعالیٰ سارے نوں نیک اعمال کرن دی, نیکی کرن دی توفیق نصیب فرمائے. ہر نماز تو بعد قرآن مجید پڑھو, قرآن مجید دی تلاوت کرو. اپنے کاروبار دا آغاز قرآن مجید دی تلاوت نہ کرو, اللہ تعالیٰ برکتاں بھی دیں گے, اللہ تعالیٰ اپنی رحمت دی برکھا بھی نازل فرمائیں گے. اللہ کو دعا ہے کہ جو بھی ٹوٹے پھٹے الفاظ تواڈے سامنے میں ذکر کیتے نے, نبی دی حدیث, اللہ دا قرآن اور دیاں کچھ گلاں تواڈے سامنے ذکر کیتیاں نے, اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. کوئی کوتاہی کوئی کمی ہو گئی اللہ تعالیٰ درگزر فرمائے. آمین یا رب العالمین. سبحانک اللہم ربنا و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.